پروردگار نے ارشاد فرمایا یا ایھالذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پروردگار نے فرمایا نماز سے صبر کرو، مدد طلب کرا ہے، آخر تے فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا میں صبر کرن والے دے نال۔ عرض کہتے یا اللہ کیا تو حاجیاں دے نال نہیں، کیا تو نمازیاں دے نال نہیں، کیا تو سخیاں دے نال نہیں؟ نوجوانوں کربلا دے میدان دے اندر رو لشکر نے یزید و محمد دا کلمہ پڑھ دے نے، حسین و محمد دا کلمہ پڑھ دے نے، انہیں پتہ نہیں لگتا سچا کیڑا ہے جھوٹا کیڑا ہے، وہ بھی نمازاں پڑھ دے نے، بھی نمازاں پڑھ دے نے، یزید نالے نمازاں نمازاں پڑھ دے نے، نالے ظلم کریں دے نے، حسین نالے نیزیاں دی نوک تلے نمازاں پڑھ دے نے، نالے صبر کریں دے نے۔ اللہ نے نہیں فرمایا میں نمازیاں دے نالا، جے اللہ دا میں نمازیاں دے نالا، یزیدیاں نے آکڑا اللہ تے ساڑے نالے، اسا نبی دا کلمہ بھی پڑھ دیا، نماز بھی پڑھ دیا۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، فرمایا میں انہاں دے نال رہے، میں تے انہاں نمازیاں دے نالا جڑے نماز پڑھ کے صبر کریں دے نے۔ نوجوانو اللہ دسنا چاہنا ہے میں کل حسین دے نال سا، میں آج بھی حسین دے نال۔ اجا جڑا امام حسین دے نالے وہ بولے سبحان اللہ۔ فرمایا میں کل بھی حسین دے نالا، میں آج بھی حسین دے نالا۔ گرامی قدر حضرات تے میاں صاحب رحمت اللہ علیہ فرمانے نے جنہ عشق نمازاں پڑھیا او کدے نہیں مردے، مرداں دے درباراں تے آویک لدے وے بلود۔ یزید دا نام تے نشان مٹ گیا، امام حسین دی قبر انور دے آج بھی ونجو نہ سے ڈیوے بلدن تے لوگ پتہ نہیں دنیا تو کتھوں کتھوں آپ دی زیارت کرن واسطے اندر ہاں مردان دے درباراں اتے آویک لدیوے بلدے۔ گرامی قدر حضرات امام علی مقام جڑے ویلے حضرت حضور علیہ السلام نے اپنے ہوندیاں فرما دیتا ہا کہ سن 60-61 ہجری دے اندر فتنے برپا کیتے ویسے نے چاند نوجوانہ دے وجہ تو میری آل کو شہید کیتا ویسے اسلام کو نقصان پہنچایا ویسے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے فرمین دے ہوندے ہیں یا اللہ میں کو 61 ہجری دے فتنیاں تو پناہ عطا فرما۔ جڑے ویلے 60 یا 59 ہجری ہوئی تے آپ دا وصال ہو گئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے وصال مبارک دو بعد اے یزید مردود حکمران بن گئے۔ اے شرابی بھی ہے، زانی بھی ہے، بندران دے ناچ بھی نچیندہ ہے، سکی بہن تے سکے بھرا دی شادی معاذ اللہ جائز سمجھدہ ہے، قرآن دیا بے حرمتیاں کرن والا، اسلام دیا حداں کو پامال کرن والا شرابی تے نشئی ہے۔ جڑے ویلے انہیں اقتدار دے اتے قبضہ کیتا، انہیں خط لکھیا مدینے دے گورنر کو، آکھن لگا 4 لوگاں تو میری بیعت گھن، جے او میری بیعت کر دیویں تے ٹھیک، نہ کریں تے انہیں دے سار اتار کے میں دو بھیج دے۔ وہ 4 نا کہڑے نے، پہلا نا حضرت امام حسین ابن علی، دوجا حضرت عبداللہ ابن عمر، تیجا حضرت عبداللہ ابن زبیر، چوتھا حضرت عبدالرحمن ابن ابو بکر صدیق۔ آکھن لگا اے 4 لوگاں کنو بیعت گن، جے میری بیعت یعنی کہ میرا ووٹ گن، جی میں آج دے دور دے اندر ووٹ ہے، اس ویلے بیعت کی دی ویندی ہے، تے آج دے اندر ووٹ کی دا ویندے، ووٹ بھی دھیان نہ لیتا کرو کہ شرابی کبابی کو نہ لیتا کرو۔ میرے امام حسین نے شرابی کو ووٹ نہیں لیتا، جان دے دیتی ہے،
پر شرابی کو ووٹ نہیں دیتا تے اے ووٹ بھی خیال نہ لیتا کرو اے ہوندی ہے امانت کل کو جے کو تساں ووٹ دیتے او ناحق کہیں دا خون قتل کرے سے او تواڈے صحت تے بھی ہو سے کیونکہ تساں دے ہاتھ مضبوط کیتے نا کہیں دا حق کھاؤ سے او تساں دے شریک ہو کہیں دا ناحق فیصلہ دے سے تساں بھی دے برابر دے شریک کیوں تساں ووٹ دیتن تے او بڑے نہ دے وہ تو کہنا بڑے تے حضرت امام حسین نے فرمائے جڑے ویلے گورنر نے آپ کو پیغام بھیجا تے آپ اپنے شہزادیاں کو تیار کیتا تے حضرت علی اکبر حضرت امام قاسم حضرت غازی عباس آپ نے فرمایا کہ گورنر نے خط پیغام بھیجا ہے تے آپ نے فرمایا جے میں اتنی دیر وچ آویاں اتنی دیر وچ میں آویاں تے ٹھیک ورنہ تساں اندر آویاں تے جڑے ویلے آپ اندر گئے نا یزید نے اپنا او گورنر نے یزید دا خط دکھایا آکھن لگا کہ اے یزید نے خط لکھے تے آدھے جے امام حسین بیعت دیوین تے ٹھیک نہ دیوین تا ہوں دا حکم ہے تواڈا سار اتار کے ان دے دربار پیش کیتا ویسے آپ نے فرمایا بھی گال سن میں اپنا ہاتھ دیتے اپنے نانے دے ہاتھ میرا ہاتھ نانے محمد دے ہاتھ چ لگ کے پاک ہاتھے این دا ہاتھ پلیت اے ہے شرابی اے ہے کبابی